قرآن آلے نعت خواں نوں دعوت پیا دیندا، نال آلی قبر دی نکل کے نا قدرتی اٹ تے قبر آلا قبر اچ بہہ کے قرآن پاک پیا پڑھدا۔ اس بیلی جیہڑا کھٹن آلا قبر اس سٹی کئی باہر تے اس آکھیا، اللہ اکبر، سبحان اللہ۔ جیہڑا قرآن پیا پڑھدا اس آکھیا، ڈریں نہ، ڈریں نہ، اللہ تیرا تے میرا میل اتھائیں لکھیا ہویا۔ میں مریا ہویا ہوں 40 سال توں، 40 سال توں اللہ اگے دعا کردا سوں، یا اللہ، جیویں جیندے نوں اس دنیا تے قرآن دا شوق عطا کیتا ای، مینوں توفیق دیویں، میں قبر اچ ہی تیرا قرآن پڑھدا رہواں۔ اللہ سن لئی، 40 سال توں مریا ہویا، قبر اچ 40 سال توں پیا پڑھنا قرآن، اوہدا ثواب توں لے لے تے ہک واری سبحان اللہ دا ثواب مینوں چا دے۔ واہ جی واہ، کیا بات ہے، کیا بات۔ ایڈا وڈا ہے جی، توں ڈردے ہو نا، سبحان اللہ، ایڈا وڈا ایہدا فائدہ ہے۔ جے انہاں نوں بھائی نیندر آئی، حالی نہیں نے جاگو تو تہاڈا مقدر ہے۔ ماشاءاللہ، آل نبی اولاد علی پانی پیتا تے مینوں گل یاد آ گئی، پانی سمجھ کے پانی نوں ضائع نہ کر۔ اے لکھاں روپیے دے کے سندے ہو خطیب تے نقیب، اج مفتی آلا تہاڈے ڈیکے چڑھیا تے سن لو۔ پانی سمجھ کے پانی نوں ضائع نہ کر۔ ہائے اوئے، قدر پانی دا پیر شبیر توں پچھ۔ کیڈا ہوندا ای او مان بھراواں دا، کسے قیدی ہوئی ہمشیر توں پچھ۔ ہاں، پانی سمجھ کے پانی نوں ضائع نہ کر۔ ہائے، قدر پانی دا پیر شبیر توں پچھ۔ اوئے کیڈا ہوندا ای او مان بھراواں دا، کسے قیدی ہوئی ہمشیر توں پچھ۔ گلا نازک ہا کیڈا علی اصغر دا، جیہڑا پار ہویا اس تیر توں پچھ۔ او جے قدر قرآن دا پچھنا ہی، شبیر دی اکھ دے نیر توں پچھ۔ جے قدر قرآن دا پچھنا ہی، او جے قدر قرآن دا پچھنا ہی، شبیر دی اکھ دے نیر توں پچھ۔ یوسف نال مثال اکبر دی، او دے چھڈدے اے انسان اے۔ یوسف ہا ہک ایت حسن دی، علی اکبر کل قرآن اے۔ پھل برچھی دا شاہ چھکن لگا، تھئے کل مرسل حیران اے۔ ودی ملک الموت خود آکھے، یا حسین تیرے پتر دا بہوں ارمان اے۔ گل تاں اوندی سنن نال ہے۔ میں پہلے گل تاں سنائی ہے، دل دریا سمندر وی ہوندن، کجھ غم دلاں دے اندر وی ہوندن۔ ایویں سمجھ کے دھکے نہ دیویں، ملنگاں دے دل اچ قلندر وی ہوندن۔ آئیے دوستو، تہانوں تے مینوں سدایا میاں یاسین نے، نال میرے سادات بادشاہ دی زیارت کرائی، تساں وی کیتی۔ انہاں نوں چی وٹاویں بابا، بڑی مہربانی۔ کوئی نہیں، تساں شاہ لال، بڑی محبت دے نال۔ اور میرے نال بیلی، اسی پڑھ کے جی محفل نکلے، میں کی ہے؟ اس کہ یار کوئی نہیں۔ میں مڑ وی کوئی ایہو جی دعا دے جو ہکے شعر تے ہزاراں بن جاون۔ اج میں ویکھیا تو گڈی لئی ودا، میں سنا کے دعا قبول ہو گئی ہے۔ ایڈی محفل ہے جتھے توں آمنا ہے۔ توجہ نال آخری گل سنیں، میاں یاسین صاحب نے اے ساریاں ہستیاں نوں بلا کے میں جیہے ادنیٰ مسکین نوں زیارت کرائی۔ ساڈے نالوں، اہل سٹیج نالوں تسی اعلیٰ ہو۔ کیوں؟ او یار، تہاڈے عشق نوں سلوٹ تے سلام۔ کیہڑی تانگھ لا کے بیٹھے ہو تے ہکا پئے دعا منگدے ہو کہ ہائی حسرت دل وچ سائے ساری، میرے گھر تشریف لے آؤ ہا۔ ہائی حسرت دل وچ سائے ساری، میرے گھر تشریف لے آؤ ہا، میری اجڑی پجڑی کلی نوں ہک وار جے آن وساؤ ہا۔ لب ناز کریندے لجپالا، ہک وار جے قدم چماؤ ہا۔ کی کی تہانوں سناواں، پہلی ملاقات ہے۔ دل تے ہائی تہانوں ہور کجھ سناواں، لیکن جناب دی محبتاں زندہ باد۔ اے کلام لکھیا ہویا پڑھو نا تے آسان ہے، موبائل چوں کڈھ کے پڑھو تے آسان ہے۔ تے جے میاں صاحب توں پچھو، میاں کائی شے آندی ہے؟ تے انہاں دا دعویٰ ہے، پئے آہندے نا، سانوں کی پتہ کیہڑی مسجد، کے کلیسے تے کیہڑے مندر۔ اساں محبت دی میم کڈھ کے تے ہا نوں دے کے تے دال لا کے خدائے احمد دی حمد کیتی۔ اساں تاں پکھواں نوں پیار کیتا، اساں تاں جنگلاں نوں سینے لایا، اساں تاں ریتاں تے سجدے کیتے، اساں تاں دریا دا گھٹ چا بھریا۔ اساں نہ ڈٹھا، اساں نہ سنیا، اساں نہ بولے، اساں مریجے، اساں کٹیجے، اساڈی ہڈیاں دا سرمہ بن کے ہوا دی اکھ اچ پویندا وتیا۔ اسانوں کی پتہ کون نیوٹن تے کیہڑے حرکت دے فارمولے۔ اتنا پتہ ہے جو سدھا ٹرنا ہے، نیو کے ٹرنا ہے تے اکھ نہیں پٹنی۔ بس۔ کے ویلا آل نبی اولاد علی دے حوالے میک کرواؤں تے بدھے ہتھاں نال، انج نہیں، توجہ کریں۔ پہلی واری دی حاضری ہے، ساریاں گلاں چھڈیاں آوے۔ کی میں آکھوں، جیہڑیاں او دھیاں تے بھیناں جنہاں دے ہالی رشتے طے نہیں ہوئے، انہاں نال لڑیا نہ کر۔ انہاں نال، سید بادشاہ دے حوالے میک پیا کردا۔ کیوں؟ پرانی جتی لاہ کے آیا نا، ویکھیں چھنڈی پئی ہوسی، کون چھنڈدا ہے؟ اے مجبور دھیاں جنہاں دے گھر نہیں پئے بندے، بھرا ہے تے نہ لڑیں، پیو ہے تے تاں وی نہ لڑیں۔ کیوں؟ پتر جیڈا ہی شریف ہو، لڑیوے تے اکھیں اکھیں جواب دے جاندا ہے، تے انہاں نال لڑیوے تے اے کی کردیاں نے؟ اے سر جھکا کے آہندے نے، ہائے میرا سوہنا اللہ، میرا کداں اگلا گھر بنیسے، مینوں تونے طعنے مریندے ودے۔ مینوں تونے، جیہڑی اکھیں وس پئیاں نے، سلوٹ پیا کرداں۔ کیوں؟ قبلہ، جیہڑی جتی لاہ کے انہاں چھنڈی پئی ہوسی، کون چھنڈدا ہے؟ ایہے چھنڈدیاں ہن جتی۔ کیویں؟ دوپٹے نال چھنڈ کے آہندیاں نے، اللہ، جگ تے میرے بھرا تے میرے پیو نوں تتی وا ہی نہ لگے۔ تائیں پڑھدا رہنا، ست پتر ہوون تاں رب کولوں، تیرے ہنجواں نوں اللہ قبول کرے۔ ست پتر ہوون تاں رب کولوں، منگی کر ہک دھی دی دعا اے۔ توجہ کریں، ست پتر ہوون تاں رب کولوں، او میاں، ست پتر ہوون تاں رب کولوں، منگی کر ہک دھی دی دعا اے۔ کیونکہ دھیاں دا وکھرا پیار ہوندا ای، اوئے میرا پیر حسین گواہ اے۔ ہاں، دھیاں دا وکھرا پیار ہوندا ای، میرا پیر حسین گواہ اے۔ ویراں توں وچھڑن کیا ہوندا اے، کیا ہوندی اے مونجھ بھرا دی، یا جانے بھین علی اکبر دی، یا جانے بھین رضا دی۔ تے بے تاب ڈٹھئی دھی اپنی کوں، گیا درد جگر کوں کھائے۔ حیران ہاں میں اے کیوں روندی اے، ایہدے کول تے اپنی ماں اے۔ قربان ونجاں جائیں ٹردے اٹھ توں، دتا اکبر آن لہائے۔ او کنڈ ویکھ کے ٹردیاں سجناں دی، کیویں جیندی رہی صغریٰ اے۔ بے تاب ڈٹھئی، او بے تاب ڈٹھئی دھی اپنی کوں، گیا درد جگر کوں کھائے۔ حیران ہاں میں کیوں روندی اے، ایہدے کول تے اپنی ماں اے۔ قربان ونجاں جائیں ٹردے اٹھ توں، قربان ونجاں جائیں ٹردے اٹھ توں، دتا اکبر آن لہائے۔ او کنڈ ویکھ کے ٹردیاں سجناں دی، کیویں جیندی رہی صغریٰ اے۔ آل نبی، اولاد علی۔ تے علی کون ہے؟ کنڈے نوں کجے کلی دے چھڑیندا ہے۔ اللہ دی مرضی دے کم نہیں، نہ بحث لاویں۔ بحث لیسیں تے ابلیس بڑی عبادت کیتی یا شیطان بن گیا ای۔ او کنڈے نوں کجے کلی دے چھڑیندا ہے۔ میرے اللہ دی مرضی ہے، کنڈے نوں کجے کلی دے چھڑیندا ہے۔ او بھلے جے بندہ ولی دے چھڑیندا ہے۔ راضی جے ہووے او عرشاں دا مالک تے بندے نوں اللہ علی دے چھڑیندا ہے۔ راضی جے ہووے او عرشاں دا مالک تے بندے نوں اللہ علی دے چھڑیندا ہے۔ اجے ہی ویلا من علی کوں نادانا، تیرے پیر چمے اے کل زمانہ۔ توں جے کر دیوانہ علی دا ہو جاسیں، رب دی قسم بڑا دل کوں بھاسیں۔ علی کل ایماں، علی کل حیا، تینوں لبھنا نہیں مرشد علی جیہا۔ کیونکہ تن وچ علی ہے، من وچ علی ہے، گل وچ علی ہے، چمن وچ علی ہے، جنگ وچ علی ہے، امن وچ علی ہے، زمانے دی ہر اک پون وچ علی ہے۔ اسے لئی تے لکھیا چن وچ۔ اسے لئی تے لکھیا چن وچ علی ہے۔ میں عرشاں تے سنیا فسانہ علی دا، میں فرشاں تے ڈٹھا دیوانہ علی دا۔ علی باجھوں دل کسے تے نہ وسے، جیہڑے پاسے ویکھاں علی مینوں دسے، جیہڑے پاسے ویکھاں علی مینوں دسے۔ بس حوراں توں پچھ لا یا غلماں توں پچھ لا، بابا حوراں توں پچھ لا یا غلماں توں پچھ لا، نہ بابا میری نہ من توں علماء توں پچھ لا۔ کیا کہ دیوانہ علی دا خالی نہیں ہوندا تے منکر علی دا حلالی نہیں۔ آل نبی، اولاد علی، انہاں دا ادب کیوں کردے ہیں؟ اس واسطے، اوئے سبھناں وچوں ٹاپ علی ہے۔ اعلان سن لا، سبھناں وچوں ٹاپ علی ہے۔ کیوں؟ اریسٹ لگدا ہے، اریسٹ لگدا ہے، ٹیسٹ لگدا ہے۔ نعرہ میرے پیر علی دا موذی نوں تاں بریسٹ لگدا ہے۔ ہاں، سبھناں وچوں ٹاپ علی ہے۔ ساڈا مرشد آپ علی ہے۔ اے تھوڑے فخر دی گل ہے ناصر، ہر سید دا باپ، ہر سید دا۔ باپ علی ہے۔ تے بابے دا اعلان ہے، میرے گلے دے وچ پٹا ویکھ تاں سہی، سائیں قطب ماہی لجپال دا ہے۔ میرے گلے دے وچ پٹا ویکھ تاں سہی، لال حسین لجپال دا ہے۔ اوہدے نام نوں کنج بھلا دیواں، جیہڑا آئیاں مصیبتاں ٹالدا ہے۔ لالن ماہی زندہ باد۔ میرے گلے دے وچ پٹا ویکھ تاں سہی، سخی لال حسین لجپال دا ہے۔ اوہدے نام نوں کنج بھلا دیواں، جیہڑا آئیاں مصیبتاں ٹالدا ہے۔ کدی شجرہ پڑھ کے ویکھ تاں سہی، سوہنا لال زہرا دے لال دا ہے۔ خبردار کوئی یاسین نوں جھڑکے نہ، کتا راکھواں نبی دیا۔ آئیے دوستو، جناب دے سامنے آل نبی، اولاد علی، جنہاں واسطے محنت کیتی، اللہ کرے تہاڈے دل وچ میری پر دعا نکلے۔ قبلہ سید تکمیل عباس شاہ شیرازی صاحب، قبلہ سید تکمیل عباس شاہ شیرازی صاحب۔ او صرف مکھڑا ویکھنا ہی عبادت ہے۔ نعرہ تکبیر۔ کوئی ترٹا ہویا موبائل چا دیوے، اوہدا احسان نہیں لاہندا، تے سید اگے کھڑا نے، زیارتاں پئے کردے او، تے کیڈا اللہ دا شکر ہے۔ نعرہ تکبیر۔ ہاں بول میرے ویر، نعرہ تکبیر۔ جیہڑے ہتھ کھلوتے نے، دعا کرے نا، قیامت تک کسے دے محتاج نہ ہون۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ، یا اللہ، جیہڑے ہتھ کھلوتے نے، سرکار دو عالم علیہ السلام دا صدقہ، اے ہتھ پاک سرکار دے روضے نال ٹچ ہوون تے بندہ ساری رات چمدا رہوے تے نالے لوکاں نوں دسدا وتے، آقا دے میلاد وچ بیٹھیاں تے سرکار نے نواز دتا ہے۔ نعرہ رسالت، مل کے نعرہ رسالت، نعرہ حیدری، سیدی، مرشدی۔